پیدا نہیں جڑی دل چ کسی دی محبت نہیں بٹھا. ہاں جتنے بیٹھے ہو نا یہ نوٹ کر لو، نماز مسجد چ لے آؤں دا صرف یہی مقصد سی دائیں دی بائیں نو خبر ہوئے تے بائیں نو دائیں دی خبر ہوئے تے جڑا اگے کھلوتا ہے سارے آنو او دی خبر ہوئے. نہ سانو دائیں بائیں دی خبر تے نہ پیشوا امام دی خبر. کنے مقتدی نے جڑے 10,000 دی جیکٹ پا کے نماز پڑھ دینا تے کدی اپنے امام نو بھی پوچھیا کہ مولوی تانوں کوئی لنڈے دی لیا دی. صحیح گل، مولویاں نو جے کو سوٹ دین گے بھی تے مویاں تے دین گے کیٹی دا جڑے مردے بھی نہیں پاؤں. ہاں جی پرانے وقت دا کڈ کے. تو میرے بھائیوں یہ چیزاں اساں نوٹ رکھنی ہے. صحابہ کرام کو جدو سب تو اچھی چیز آندی سی تے پہلے مسجد نبی چ مصطفیٰ کریم کو لے کے آندے سی. نبی پاک بھی ڈائریکٹ اپنے حجریاں چ نہیں سی کلاوندے، پہلو یاراں نوں رجاوندے سی، جے ودے تے پھر گھر کلا دیندے سی. نہ وہ امام رہ تے نہ وہ مقتدی رہ. ہن جے مسیتے کوئی چنگی چیز آ بھی جائے تے مولوی آندا حجرے چ لے جا، تے جے کوئی پیڑیاں کھجوراں ہون تے آندا ونڈو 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 ونڈو. سچی میرے کو سیدھیاں گلاں، نہ وہ مولوی رہ تے نہ وہ لوگ رہ. ہاں میرے بھائیو آج بھی تاڑے اندر انقلاب آ سکتا ہے اگر جے تسی اس گل نو پلے بن لو، اس گل نو اپنے پلے بن لو کہ اساں اللہ رسول نو منیا تے اساں حقیقی معنیاں چ مننا. بیٹا میرے ال دھیان کر کے بہنا سیدھا ہو کے تھوڑا پیچھے ادھر نہیں تو ویکھنا میرے لاگے میں کھوتی چ رکھاں ہاتھ پہنچدا میرا مجھو رکھنی ہے میرے والے تو بہ گیا کیمرے اگے تو گل دھیان نہ سننی ہے دھیان میرے چ رکھنا. اینے بندے آئے جے تسی کلمہ پڑھ کے دسو بھی جڑا 5 ٹائم دا نمازی ہے اس مسجد چ انہیں 5 ٹائم نمازاں پڑھ کے کسی ایک نمازی نے پوچھیا ہوئے وہ پڑھیا کوئی کام بھی کرنا نہیں تے 10 میں تینوں کام لبدا کدی پوچھیا کام لبدا. چلو 5 نہیں 3 نمازاں تے بندہ آوے انہوں پوچھ لیا. جدوں نمازی مسجد دا فوت ہو جاندہ ہے تے میں 5,000 روپیہ انعام دینا ہے کہ ساری مسجد دے نمازیاں نے میٹنگ کیتی ہوئے کہ دے بچیاں نو کہنا سکول نہیں چھڑنا ہے دی بیوہ نو کہنا غم نہ کریں ساڈا نمازی پڑھا سی سارا راشن مسیتوں آئے گا تے کسی نو دسی بھی نہ ساڈے نال رل کے نماز پڑھدا سی. چلیا چرسی دے گھر پہنچ سکدا تے نمازی دے گھر نہیں پہنچ سکدا. ڈاکو دے گھر پہنچ جاندہ ہے مگر لمحہ فکریہ نمازیاں دی میں حالات دیکھے نے کہ نمازی مر جائے تو دے گھر ایک ٹائم کٹھے ہو کے جانا بھی پسند نہیں. اکشا بھی چلو میں نیڑے گل سمجھونا ہے. گجرالے چیمنا بعد چ کوئی ایم پی اے مرے تو دے جنازے نال کون ہوندے؟ اچھی بولو. ایم پی اے ہوندے نے بڑے بڑے سرمایہ دار ہوندے نے ممبر ہوندے نے. یہ مطلب وہ اپنے شعبے دے خیر خواہ نے تے نمازی مرے تے نمازی جماعت بنا کے کٹھے ہو کے نہ جان تے کل نو کون نماز پڑھنا ہے جنہاں دا ساتھ ہی چنگا. ہاں اللہ جاندہ ہے. توجہ میرے والے امام الانبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو جو دکانے دے اندر ہوئے تے اوہ دے بیچارہ کتھاں دے ہو تینو لال محمد تے کولے ویچن والا. کولیاں دی دکان تے بھئی تے ہتھ کالے ہوندے نے کہ نہیں ہوندے تے چلیا جے نمازیاں چ رہ کے بھی تینوں فیض نہ لبے تے لگدا نماز چ خیر کنی چ شان چ فرق نہیں تیرے پڑھن چ فرق لگدا ہے پڑھان والے چ فرق لگدا. نمازی نماز پڑھ کے اپنی زندگی نہ بدلے تے کنے بدلے. ہاں جی ویکھ لو تسی دھیان. میاں صاحب فرماندے نے مٹھا میوہ ہو بیری دیوے
پھر بھی وٹے کھاوے نیکی کرن والا بندہ تے بیری بن جاوے بیری بن جاوے بیری مٹھا بیڑ دے کے وٹے کھاندی ہے کہ نہیں کھاندی تے میاں صاحب فرماندے نے لکھاں بیرے بیری نو لگ دے تے چڑھ جاندے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے میں ایک مسیح تے تقریر کرن گیا تو میں فون تے کہہ بیٹھا بھائی کوئی صوفہ چنگا لے آ کے رکھیا جی تو انہوں دی مسیح دا صدر آندا ہے نبی پاک نے تے مٹی تے بھی بہ کے تقریر کی تھی سانو یہ جا مولوی چاہیے ہی نہیں کہا عجیب گل ہی یار ساری عمر مسجد دی خادمی کیتی تے اخلاق نام دی چیز ہی کوئی کبھی کوئی مہمان آوے وہ کہہ دے بھی چنگی کرسی رکھو جی سونی رکھی ہے تے جے پلاسٹک دی رکھ دے میں نے یار کو کھلی رکھو میں سکون نہ تے بواں گا تے مہمان دا حق بندا ہے جدوں گھر آ جائے ڈیمانڈ کر سکدا ہے آج کل دے پراؤنے نہیں آؤندے پوچھتے لوپی والا چارجر ہے گا گھر والوں کا نہیں پہلو پوچھتے پہلو پوچھتے ہیں مینوں چارجر لا لین دو کیوں تایا سچی گل ہے نا تائے نے کہتی گل سیدھی ہو گل تو سیدھی میرو مہمان دا حق ہوندا کہ انہوں کڑی چیز دی لوڑ ہوئے وہ ڈیمانڈ کر سکتا وہ وکری گل سی کوفیاں تے یزیدیاں نے آل محمد نو مہمان بنا کے لٹ لیا بیٹا موبائل دی لائٹ آل محمد نو مہمان بنا کے لٹیا ہے کربلا دے اندر ویکھ لو سید مہمان بن کے گیا ہے اگر لڑن واسطے حسین ابن علی جاندے تے کہ مدینے چ لوکاں نے نال نہیں ترنا سی بولو ترنا سی کہ نہیں ترنا سب نے جانا سی مگر انہوں نے مہمان بنا کے تے کوفی مکر گئے حضر کرنا چاہ رہا مسلمانوں جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو ایسی تو کوئی بات نہیں کرانگا جدو سرکار مدینہ دی شان دا تذکرہ کراؤ عزیزان منجد تے آلے توحار دی توہین ہوئے اصحاب نبی دی توہین ہوئے آل نبی دی توہین ہوئے استغفر اللہ معاذ اللہ علیہ باللہ لا حول ولا قوت الا باللہ میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والے واللیل دیاں ظلفاں والے مانزاد دے کاج والے سار نشہ دے سینے والے شراج منید دے چرے والے بدر منید دے مقام والے حامین دے کنن والے تاہاں دی شان والے مزمل دی کمنی والے مدسر دی چادر کے سون والے ہمارا میتا رمیتا ملاکن اللہ کرما دے دینے پاک والے ہمائن تے پن الحوادیاں پاک دلیاں والے قدر را تقلب وجہ قد شما دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والیا تھوڑی آواز کھول صدو امام عالی مقام دے نانا پاک نمانے والوں میرے مدری کریم آقا دا کلمہ پڑھنے والوں مسلمانوں از کرنا چاہ رہے ہیں اس سلطی مسجد دے باسیوں جیدن مضافات آنے والوں مسجد جان کے نمازہ ادا کرنے والوں ایمن آباد دے باسیوں تیرے سامنے نقشہ رکھ جاواں گا سرکار مدینہ نمانے والوں میرے مدری کریم آقا دا کلمہ پڑھنے والوں عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں آ نقشہ تیرے سامنے رکھا حیا ایمان دا حصہ وے اونا سجدہ میں میدان کربلا اندر عرض کردہ قربہ کوالے آوے مگر امام زین العابدین دے کول حضرت آل طہار نمانے والوں نواسا رسول بیٹھے ہوئے نہیں ہاں میرے پتر قریب آجو میری بیٹی سکینہ قریب آجو میری بہن زینب قریب آجو جی ویر حکم ہوئے پہن جانی ہے سمی پاک ماندو جنازہ رات دے اندھیرے چ گیا سی جی بھائی جان جانی ہے میری امی فاطمہ نو پنجاں چدراں چ کفن دیتا ہے جی میرے بھائی جانی ہے میری دی سکینہ تیری دادی دا جنازہ بھی رات دے اندھیرے چ گیا وے ابو جی جانی ہے ادھر سیدہ زینب بیٹھیاں نے وہ حیدر
قرار دی بچڑی ہے، شیر خدا دی بیوی ہے۔ عرض کرنا چاہ رہا ہوں میں مسلمانوں، سجدہ فاطمہ تو زارا نصیحت کی تھی میرا جنازہ رات دے اندھیرے چ جائے، اج پتر یاد کرا رہا بہن نو، میری بہن زینب جاننی ہے جدوں کربلا دے اندر ویر دی لاش ویکھے بے پردہ باہر نہ آویں، کتے حسین دی ماں فاطمہ نو قیامت نو کوئی نہ کہہ دے جدے کفن تے غیر دی نظر نہیں پئی ہے، جدے حیا دا عالم ہے آؤ پنجاں چدراں چ جنوں کفن دتا ہے، جدا کفن بھی درختاں دے پتیاں نال چھپا دیتا ہے تاکہ محمد کریم دی بیٹی دے کفن تے غیر دی نظر نہ پوے، کتے قیامت نو حسین دی ماں فاطمہ نو کوئی یہ نہ کہہ دے نہیں او دی تھی کربلا چ بے پردہ ویکھی سی، آندی میں ویراؤ ساری دنیا مسالاں دیا کرے گی، لوکاں دیاں بہناں ویر دے جنازے نال بیٹھ جاندیاں نے، منجی پھڑ لیندیاں نے، باہر گلی چ نکلدیاں بال کھول لیندیاں نے، مگر دیکھنا آل محمد دا صبر ہے، اینیاں لاشاں بکھریاں پیاں نے، اپنے جوان بتیجیاں دیاں لاشاں پتراں دیاں لاشاں پیاں زینب دی گول اندر، وفادار بتیجیاں بولتے سی، وفادار بتیجیا بولت سی، چم لواں زلف زنجیر تیری، کدی میدان کربلا نو 10 محرم دی رات ویکھیا کر، 10 محرم نو نان حلیم کھا کے رجیا نہ کر، جے آل محمد دا درد ہوئے سارا دن روزہ رکھیا کر، اثر والے تینوں پتہ لگے آل محمد دی پیاس دا کی عالم سی، آل اطہار دے پیاس دا کی عالم سی، علی دے پوتریاں دی پیاس دا کی عالم سی، حضور دے دوترے دی پیاس دا کی عالم سی، تین دن دے دریائے سید سوئیاں سب دیاں خشک زباناں پھر وی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جواناں، سون والا تسا بالکل ناڑی سدیا بھی، امام الانبیاء دا کلمہ پڑھنے والو، میرے مدنی کریم آقا نو ماننے والو، سرز کردہ پیامی جنہوں گل نہ لائے، وفادار بتیجیا بولتے سی، ایسا چلا وفادار بتیجیا بولت سی، چم لواں زلف زنجیر تیری، مینوں بھلنی نہیں تصویر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنے، مینوں بھلنی نہیں تصویر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنے، میدان کربلا نو 10 محرم تو بعد ویکھیا کر، تو 10 محرم تک گل مکا کے گھراں چ وڑ جانا میں، آل محمد دا درد 10 محرم تو بعد شروع ہوندا وے، جدوں 10 محرم دی رات ہوئے سامنے لاشاں پیاں ون، بہن سیان نہیں سکدی، آخری لاش پئی ہے، سر حسین نیزے چڑھ گیا وے، لاشاں تے دھول پئی ہے، جنہاں دا نانا انہاں دے ہونٹ چومے اج ہونٹاں تے دھول پئی ہوئی ہے، کربلا دی ریت پئی ہوئی ہے، بہن کربلا چ قیدن بن گئی ہے، بیٹی سکینہ قیدن بن گئی ہے، مگر حیا دا پردہ سیدہ دے اتے کتنا شامل ہے، سیدہ حیا کتنا عظیم ہے، آل محمد دیاں عورتاں دا حیا کتنا عظیم ہے، سامنے پرہا دیاں لاشاں نے، امام زین العابدین اپنی امی جان کے عرض کر دے نے، امی جی تسا مینوں دلاسا دینا پر تسی آپ روڑیاں جے، آندیاں وے پترا کی پوچھیا وے، آ میں دساں لوکاں دیاں جد اجڑن تیاں، ایتھے چلے ہوں چھیڑی نہ بس ان چھڑ دے، لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے، لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے، میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے، میں اجڑی
کس پاسے ایمنا باد جاوے پون پہنے تیرا بنیا دیتے پراغ تر گیا ہی میں ویکیا پہنا باواں چک لیندیاں میں ویکیا جے مسلمانوں عرض کرنا چاہ رہے فون آوے پترو پہن اجڑ گئی جے پراغ دکانا بند کر کے تر پیندے نے باپ نو فون جاندہ باتی اجڑ گئی ہے سارے چاچے بابے رل کے ایمنا بادوں گڈی لے کے تر پیندے نے تی اجڑ گئی ہے پر جدو مسلمانوں عرض کرنا چاہ رہے تیریاں خوشیاں چ بھی حیا نہ رہیا تیریاں غمیاں چ بھی حیا نہ رہیا تیریاں خوشیاں چ بھی بے پردگی ہے تیریاں غمیاں چ بھی بے پردگی ہے مگر سیدادیاں نے با پردہ خیمیاں چ بیٹھیاں نے ذرا 10 محرم دی رات کیلا بہ کے ناصر مدنی دی تقریر سنی اور دل چ خیال لیا نہیں ایتھے پہنا بوئے ننگن تے پوچھنا نہیں پیندا لوکی سمجھ جاندے نے کسے دی ماں جائی آئی ہے میں ویکھیا پیر پھڑ لیندیاں نے ویر دے ہاتھ چوم لیندیاں نے کفن پرا کر کے متھا چوم لیندیاں نے ویکھ تیجے لٹے گئے جے لوکو میں لٹی گئی دیدیاں میں ویکھیا جے گلی لنگ دیاں بھرا دا سینہ پکڑ لیندیاں نے گل نہ لگ دیاں ویر ایک وارا بول پر ہن بولے کیویں ویر پھر 2 منٹ چپ کر دیاں نے پھر ویر نو بلاندیاں نے میں ویرا تیرے پیار کون دے گا پر ایک کربلا دا میدان ہے اوتے سیدہ صبر بھی عظیم ہے اوتے سیدہ حیا بھی عظیم ہے اوتے سیدہ رکنا بھی عظیم ہے اوتے سیدہ بیٹھنا بھی عظیم ہے جدوں میدان کربلا آوے ایتھے پرا تر پیندے نے پہنا ویکھ کے باواں چک لیندیاں نے ویر گل نہ لا لیندے نے بہن اسی تیرے سر تے آؤ ادھر ویرو میں ویکھیا جے باپ گل نہ لائندے تیے اسی تیرے بچیاں دے سر تے آؤ چل پے کے چلیے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں مرگلے دن ویکھیا لوکی آندے نے پیچھے ہٹ جو بیبیاں نوں لنگن دو بیبیاں والے پاسے کوئی نہ جاوے اینا حیا کردے نے لوگ تھیاں پہنا دو انہاں کوہیاں نوں انہاں یزیدیاں نوں کنے نبی دی یاد دا من والا مننا جنہیں زینب دے سامنے سر حسین توڑیا وے جنہ بیبیاں دے سامنے جوان پتر دے سامنے مجبور پتر زین العابدین دے سامنے بہن سکینہ مظلومہ دے سامنے زینب مظلومہ دے سامنے فرحا دی لاش کربلا چرو لیے نہ کفن ملیا نہ دفن ملیا وے سر حسین نے دے چاڑ دیتا وے میں تھے ایک جملہ کہاں گا یہ شیر میں پڑھا درد ہورنے تسی پڑھو درد ہورنے جدو سیدیاں تیاں کربلا تو کوہے جاریاں ہون گیاں کوہے تو دمشق جاریاں ہون گیاں عرض کردہ پہ مسک کوئی پترو کوئی پینٹا لے تنو کی چمونے لڑے نے تھے بے حدیتے نہ ہونتے ایتھو چلے نے چارے یہ ٹروزر ویکھو بے حدیتے دا چنگائے بشتی دروازہ کھولے آجے یہ کیڑیاں ایٹماں بھائیاں سی تھے کنڈی مار یار اتھے کنڈی مار بڑے بے ہدایت نے منڈے اللہ ہدایت نصیب انہاں نے عمران خان لے آندا جی تائیں بیڑا گرک ہویا سارے کاروباری رون دے ایہو جیاں افلاطوناں نے لے آندا ہاں جی میں نے پتہ انترے سارے اسے پاس ہی ہیں اللہ جان راتیان میرے وال میں کڈے درد نال بیان کرن دیا سا انہا مجمع میں ذہن سازی کرن دیا سا لوگاں دے سامنے نقشہ رکھن دیا سا پترو خدا واسطے گفتگو سنیا کرو پہلے چاہن لگے آن کے بیندے میرا لفظ سنوا لینی میں تیرے سامنے نقشہ رکھ رہے بولو بھی جدو غمی ہوئے بندہ اپنا آپ پڑھ جاندہ ہے میرے نبی نے فرمایا کسی دی خوشی غمی دی اندر دین ویک سک دے 2 جگہ تے دین ویک سک دے جے الحیاء ایمان حیا ایمان دا حصہ ہے جدو نبی پاک نے حیا نو ایمان کیا ہوئے آل محمد ہوئے جنہ دیاں خوشیاں چوے دین نے جنہ دیاں غمیاں چوے دین نظر آئے گا اس تو بڑا غم کون ہو سکتا ہے کہ نیاں لاشاں پئیاں نے سامنے ہاں دیے وفادار بتیجے آل بولت سی چم لواں ظلم زنجیر تیری منو پلنی نہیں تصویر تیری
मैनू अपने पुत्र नहीं याद रहने लोकां दियां जद उजड़तियां टुर जांदियां ने पेके लोकां दियां जद उजड़तियां टुर जांदियां ने पेके मैं उजड़ी किस पासे जावां सौरे रहना पेके जदों सैयदादियां ने बापरदा बैठियां ने एक जालम ने खैमे ते हमला किया है हजरत करार दी बोलिए वे बदबख्ता आसमान ना फट जावे वे जमीन ना फट जावे वे हया कर वे अंदर नबियां दे सरदार दी दोतरी बैठी है मदीने वाले दी दोतरी बैठी वे शेरे खुदा दी इज्जत दी वे हैदर करार दी धी वे हसनैन दी भैन ज़ैनबी वे पीछे हट जावे बदबख्ता मेरी मां दा कफन भी किसी नहीं वेखिया मैं उस मां दा दुध पीन वाली है इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन जदों सैयदना हुसैन नवासा रसूल इमाम अली मुकाम खैमिया चाहे नहीं मेरी बहन जाननी है जदों वीर दी लाश वेखे जदों पुत्रा भतीजियां दी लाशां वेखे बेपर्दा बाहर नहीं आना मेरी बहन बाबेला नहीं करना ज़बान ना इन्ना लिल्लाह पढ़ना है वीरां दी लाशां ते सबर करना है मेरी बहन जरा बोल के दसना सैयद दी इज्जत दा ख्याल रखेंगी नाना रसूल दी इज्जत दा ख्याल रखेंगी मैं सैयद बुखारी पढ़ी है हयात आई दीन इमाम बुखारी ने लिखा है जिन्हां को हया लुटिया जावे उन्हां को दीन लुटिया जांदा है जिन्हां को हया चले जावे उन्हां को दीन छिन जांदा है हयात आई दीन आज अपने अंदर जरा देखिए ना मेरे जिम्मे जो मौजू लगा मैं साबित कर जावांगा खानदान रसूल नु लिबास ना मनो मुहर्रम आजल ते लिबास पा लिया जी ये मखसूस दिनां दा लिबास है लिबास ना मनसूब ना कर रंग अल्लाह नु सारे सोने लगदे ने सिर्फ एक ऑरेंज कलर संतरा कलर इस्लाम ने मना कीता वे मुसलमानों हर कलर लिबास दा तू पा सकदे एक संतरा कलर उन्होंने नहीं पहनना है जेडे हिंदू पंडित पहनते हैं वो कलर इस्लाम ने मना कीता है बाकी मुसलमान मर्द हर रंग पा सकदा वे बीबियां पा सकदियां ने एक मुसलमानों रंग दा नशेड़ा कर दिता है मगर मुहर्रम आजम असी मखसूस लिबास पा लेंगे जिस सजदा दे नाल वफा दी ये अलामत ना आले मुहम्मद नु लिबास ना जोड़ो आले मुहम्मद नु अपने हया करदार ना जोड़ लो आले नबी नु अपने करदार और अपने लिबास नाल जोड़ो अर्ज करना चाह रहा मुसलमानों जदों इमाम अंबिया मानने वालों मेरे मदनी ताजदार हलीमा दे राजदार दा कलमा पढ़ने वालों मेरे मुबरे सादक नबी मानने वालों जिन वाले मोहम्मद चंगी नहीं लगती बिल्कुल ना सुने मैं बयान करांगा तवज्जो मेरे वाल इमाम अंबिया दा कलमा पढ़ने वालों आले बैत दा तज़किरा सुनने वालों मैं पैगाम दवांगा आले मोहम्मद नु किन्ना ने मन्या वे बेपर्दा गलियां बाजारां च खड़े होके आले मुहम्मद की शान बयान करना एक किधर दी आले मुहम्मद दा मोहब्बत आले मुहम्मद ना प्यारे आओ खानदान रसूल ना प्यारे आओ खानदान नबी ना प्यारे आओ अर्ज करना चाह रहा हूं खानदान रसूल ना प्यारे आओ कि तेरी बेटी जदों घरों निकले ओदे चेहरे ते किसी दी नजर ना पवे लोकी समझ जावन फातिमा दी मरन वाली जा रही है एक करदार है तवज्जो मेरे वाल आले मोहम्मद का जिक्र करिए बड़े बड़े यजीदी नासबी मैदान च आ जाते उन्होंने सिरा छुरियां वजन लग पेंदियां कलेजे फटन लग पेंदे कि आले मोहम्मद का नाम ले रहे जी इतनी तकलीफ है तो नमाज भी ना क्या करो मोहम्मद वाले मोहम्मद छोड़ दो दरूद छोड़ दो पढ़ना सिर्फ अत्ता याद पढ़ के अस्सलाम वालेकुम रहमतुल्लाह अस्सलाम वालेकुम रहमतुल्लाह हाँ जी मेरे भाइयों लिख लो ये बात जिदे दिल च मुहम्मद वाले मुहम्मद का बुग़्ज़ होएगा ओदा इलम भी किसी कम दा नहीं ओदी नमाज भी किसी कम दी इमाम शाफी रहमतुल्लाह अलैह कहंदे ने मैं आले मुहम्मद की शान बयान करा तो मैनू कोई राफजी आखे तो इमाम शाफी का कौल है कहंदे ने मैं सब तो बड़ा राफजी वास्ते जितने बैठे हो
لباس نال آل محمد نو نہ جوڑو، آل محمد دے کردار نو اپنے نال جوڑ لو۔ جو انہاں دا کردار ہے، جو انہاں اپنایا وہ اپناؤ۔ یہی حضور نے کہا وَإِطْرَتِي، میری آل محمد نو بھی تساں تھامے رکھنا ہے۔ جس طرح قرآن حدیث نو لازم پکڑنا ہے، اسی طرح ترکتو فیکم امرینی لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسول ہی۔ فرمایا جس طرح تم نے قرآن اور میری سنت کو لازم پکڑنا ہے، اسی طرح تم نے میری اطرت آل محمد کو بھی لازم پکڑنا ہے۔ اس واسطے کنے لوگ نے جنہیں چاہے حیا آل محمد وا بیٹا موبائل چھوڑ دے، توجہ کر۔ اللہ جاندہ مسلمانوں، جدو امام عالی مقام دے نانا پاک نمانے والو، اللہ جاندہ تنو باہر رکھنا چاہیے سی پروگرام، مسجد اندر جگہ نہیں تے گرمی بھی شدت دی ذرا ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے۔ مسلمان بھائیو، جدو امام عالی مقام حسنین دے نانا جان نمانے والو، میرے مبرد صادق نبی دا کلمہ پڑھنے والو، ایدہ مطلب ہے سید نے کربلا دے اندر حیا نہیں چھڑے آئے۔ میاں صاحب فرماندے نے کچا رنگ للاری والا لیندہ چڑھدا رہندا پکا رنگ محمد والا، جڑا چڑھیا پیر نہ لیندا، جنہ تے کملی والے دا رنگ چڑھیا۔ حسین کربلا اندر تپ دی ریت تے لیٹیا، سید نماز نہیں چھڈی، حسین دی بہن زینب، فاطمہ دی دھی، حیدر کرار دی بچڑی، نبیاں دے سردار دی دوتری نے عباس دے بازو کٹ دے ویکھے، اونوں محمد کٹ دا ویکھیا، زین العابدین تڑپ دا ویکھیا، علی اصغر کٹ دا ویکھیا، خیمے اجڑ دے ویکھے، امی فاطمہ دا گلشن کٹ دا ویکھیا، اپنے بابے علی دا باغ گجڑ دا ویکھیا، ننی سکینہ تڑپ دی ویکھی، جوان ویر دا پتر علی عابد بیمار تڑپ دا ویکھیا، حسین دا سر نیزے چڑھیا ویکھیا، سر حسین دی توہین ہوندی ویکھی، ویر دیاں لاشاں کربلا چ رولدیاں ویکھیاں، حیدر کرار دی بچڑی زہرا دی تھی، حیدر کرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے سارا کنبا کٹدا ویکھیا ہے، سید دی تھی نے پردہ نہیں چھڈیا، حیا دا دامن نہیں چھڈیا۔ آج دیکھ لو کتنے مسلمان نے جنہاں حیا نو اپنایا۔ اللہ جاندہ وہ کرنا پی گئی ہوتے کناؤ، عورت دا ماں ہی پردہ ہے۔ میں پر ملا کمانگا یہ KP حکومت نے پردے کا نوٹیفکیشن دے کر واپس لیا ہے، بھئی تم کو کس نے اجازت دی ہے تم اللہ کے قانون کو بدلو؟ جب اللہ نے کہا کہ پردہ کرنا ہے، مگر آج دیکھو حکومت اسلام دا بھی مذاق داریاں نے، اسلام نو کو بدل نہیں سکتا۔ KP حکومت نے پردے دا کہہ کے پھر پردے دا حکم واپس لے لیا ہے۔ اگر پاکستان دے اندر تحریک انصاف اس نوٹیفکیشن تے پکی رہندی، میڈیا دے بغیرت لوگاں دے سامنے سرنڈر نہ کر دی، جنہ دیاں پہنا بے پردہ ہو، ماواں بے پردہ، بیٹیاں بے پردہ ہو، غیرت نام دی چیز نہیں کہ انہوں نے اسلامی قانون دے تے اسلامی نوٹیفکیشن دے تے جرح کیتی ہے، حکومت ڈٹ جاندی۔ ناصر مدنی ساری زندگی اس حکومت دی تعریف کردا ہو کہ PTI دی حکومت نے پردے دے نوٹیفکیشن جاری کیتا ہے کہ بیٹیاں پردہ کر کے کالج جاون، بیٹیاں پردہ کر کے سکول جاون، بیٹیاں پردہ کر کے گھر واپس آون۔ یہ نوٹیفکیشن پیتی حکومت نے دیتا ہو، مگر لوگوں دے امپلیمنٹ ہون دی بجائے نوٹیفکیشن واپس لے لیا ہو، صرف میڈیا دی تنقید دی وجہ تو، سیکولر عورتاں دی وجہ تو،
سیکولر لوگوں کی وجہ تو نام مدینے دی ریاست دا ہے تے مننا لوکاں دا کہنا نا نا میں پیغام دواں گا پوری دنیا دے میڈیا والیاں خدا واسطے چلنا تے ایسا پروپیگنڈا نہ کرو اے پردہ کسے پارٹی دی پالیسی نہیں اے پردہ کمنی والے دا فرمان ہے رب دا قرآن ہے قرآن نو چیلنج کوئی نہیں ہے تبصرہ کوئی نہیں مصور کھینچ و نقشاؤ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو جس ملک چ ویکھو قرآن نو بدلیا جائے پردہ کدا حکم ہے اونچی بولو اللہ والے بولو باقی چپ رہن پردہ کدا حکم ہے قرآن کدا ہے نازل کدے تے ہویا ہے مصطفیٰ تے بیٹا تیان ہوئے بچے اور دروازے والے تیان کا موبائل چھوڑ تے میرے وال تیان کا ہاں جی مڑ کے تینوں ڈرپ لگنی ہاں جی خون اگے تیرے چ تھوڑا جہا اللہ جاندا ہے منڈے ہر ویلے موبائل تے دھیان مسجد وی جتھے ویکھو پھر ماواں دیاں نے میرے پتر نوں ہوش نہیں ہوں ہوش کٹا ہے اے جوکاں لگیاں نے جڑیاں بالاں دا خون چوسی جاندیاں سچی گل اے موبائلاں نے ادھے منڈے فیل کرتے تے آ پب جی نواں سیاپا نکلیا آ گیم کھیڈدے رہندے نے منڈے پب جی پیو آندا میرا بلڈ چیک کری ابا مینوں 2 بندے مار لیندے انہاں چ نوں بلا پھڑک جاندا سچی گل پیو دا بلڈ نہیں چیک کرنا تے بندے مارن تے لگے ایک پب جی گیماں تسی کتھوں کڈ لئیاں ایک سیاپا مکدا دوجا تیار ہو جاندا میں معاشرے دیاں کوئی نہ کوئی برائیاں لب کے تے لوکاں نوں سمجھاوندا رہنا پترو فضول ٹائم نہ گزارو جدوں تیرے کو تھوڑا جا ویلا ٹائم ہوئے تے باہوں پھڑ کے کسی نوں سڑکوں پار کرا دیا کر کسی دی گٹلی چک کے گڈی تے رکھا دیا کر کسی چوک چ کھلو کے رائی دی مدد کر دیا کر اللہ تیرا فضول رہنا بارگ رہنا بھی عبادت لکھ دے حضرت جبریل امین نو کسی نے کہا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جبریل کہ اگر تینوں اللہ بندہ بناوندا تے تو کی کرنا سی تے کہندے جی میں چرستے چ کھلو کے بھئی توجہ بھائی جان ادھر دیکھو میں چرستے دے وچ کھلو کے تے جناب یہ کہنا سی کہ کوئی رائی مسافر نو لوڑ ہے تے میں او دے کام آ جانا ہے کسی دا نہ جی وزن ہے تے میں ٹھا لینا ہے جے انہیں چکنا تے میں چکا دینا ہے تے نبی پاک نے فرمایا پھر کہندے میں تے اے ہی خاص لے کے بیٹھا آج کنے بیٹھے نے ایتھے تسی ہونے کہہ دو یار مسجد دے اشتہار لاؤن جانا جننے نکمے ہو کہیں گے سانو کم بڑھے ویلے تو ویلا بندہ بھی کہو مینوں کم بڑھا بھئی ادھر دھیان سندھی چادر والا میرے التیام کا میری نظر ہوندی ہے میں ویندا رہنا ہوں جدی میں کلاس لاواں نا تو پھر پوری دنیا تے جاندا ہے توجہ رکھنی ہے تانوں الٹیمیٹم میں موبائلاں والے جڑے چھپ چھپ کے لگے تے جاؤ گھر بیٹھ کے 2 منٹ کر لو جا کے چیٹ جڑی جانواں نوں مناونی جو اوتھے جاؤ باہر زیتے کی کام ہے تہاڈا اللہ جاندا مسجد میں جان کے پریشان کر دینے لگے نے موبائل تھلے نوں منہ کر کے خدا واسطے ہاتھ جڑے جے میں ویکھدا پیا میں کدوں دا عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء ماننے والوں او دے دربار چ بیٹھا میں سن ذرا دھیان نال الحیاء من الایمان حیا ایمان دا حصہ ہے جے کول حیا نہیں گا او دے کول ایمان نہیں گا جس بستی چ حیا نہیں گا اس بستی چ ایمان نہیں گا جس کالج چ حیا نہیں گا اس کالج چ ایمان نہیں گا جس کالج چ حیا نہیں گا اس کالج چ ایمان نہیں گا جس ٹیچر چ حیا نہیں گا اس ٹیچر چ ایمان نہیں گا جس طالب چ حیا نہیں گا اس طالب چ ایمان نہیں گا جس مارکیٹ چ حیا نہیں گا اس بازار چ ایمان نہیں گا حیا تے ایمان دو پرندے نے اگر حیا والا پرندہ اڑ جے ایمان والا پرندہ خود بخود اڑ جاندا ہے لوگو الحیاء من الایمان حیا ایمان دا حصہ ہے عورت دا مانا پردہ قرآن گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے چ اسلام دہائی دے رہے آئے جس اندر وڑ کے بہنا سی روز جیو تے آ رہی ہے جس اندر وڑ کے بہنا سی تے بلٹاؤ کرا رہی ہے جس اندر وڑ کے بہنا سی فیشنی وال کٹا رہی ہے جس اندر وڑ کے بہنا سی فلماں خوب بنا
بنا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی مینا بازار دکھا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی مینا بازار بنا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی فیشن شو دکھا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی بیوٹی پارلر چلا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی مساج سینٹر بنا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی رسم ہنا منا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی ڈیوچ پیپسی پیا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی فرنچائزاں چلا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی مشہوریاں خوب دلا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی پبلک سٹی چلا رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی گلی بازار گھما رہی ہے جسی اندر وڑ کے بہنا سی بازار خوب سجا رہی ہے مینوں آندے نے مدنی بولی نا ایک قوم ترقی تے جا رہی ہے اللہ جاندا بغیرتی دا نام ترقی رکھنے والو جے میں کالج ویکھاں لڑکے لڑکیاں دے نال کھڑے سگٹاں پیریاں نے شیشے پیریاں نے آہستہ نشہ کرنیاں نے میں لاہور کھلوتا سا جوہر ٹاؤن لمز یونیورسٹی دے نیڑے جناب میں ویکھدا پیا سا توبہ میری یا اللہ لڑکیاں دے وی ادے کچھے کڑیاں دے وی ادے کچھے انہاں وی سگٹاں لائیاں انہاں وی سگٹاں لائیاں نے انا للہ و انا الیہ راجعون تو یورپیاں نو گلاں کرنا ہے اسلام دے ٹھیکیدار اپنے پاکستان چ ویکھنا اج اسلام دے نام نال کتنا بڑا دھگا ہو رہا ہے نام کلمے والے دا ہے اللہ جاندا ہے بچے نے 100 دیتا ہے پر یتیم خانے دا ہے جڑا میں یتیم خانہ بنایا مینوں کوئی بندہ بھی تقریر تے پیسہ دیندا ہے میں اپنے تے نہیں لاوندا وہ یتیم خانے تے لا دینا ہے کیونکہ میرا مشن ہے غریباں یتیماں نو پرووائڈ کرنا ہے ماڑیاں نو پرووائڈ کرنا ہے انہاں نو اسٹیبلش کر کے معاشرے دا حصہ بنانا ہے بیوہ عورتاں دی مدد کرنی ہے غریباں یتیماں تے لاوارثاں دی مدد کرنی ہے یہ بچے نے پیش کیتا ہے میں پکڑ لیا تے 10 بھی دیتا ہے تو زیر چنا کے کہ مولوی نے 100 پڑھن لگیا اس بچے نو کیوں نہیں چھڑکیا کہ بیٹھ جاؤ صرف اس وجہ تو نشاندہی کرنا ہے تاکہ لوکاں دے ذہن بھی صاف ہون کیونکہ لوکی چنگا گھٹ سوچ دے پیڑا بہتا سوچ دے بد گمانی تے اللہ جاندا کٹ کٹ کے پریاں اب میں بیان کرن دیا سنا آل محمد تو اس ویلے رکا آ گیا جی صلاح معاشرہ بیان کرو تے میں اگے کی کرن دیا آل محمد چو بھی تے میں معاشرہ ہی بیان کرن دیا میرے ساڑے بندے کالے بڑے نے تے کالیاں کے ہمیشہ ٹوئے ہوندے نے سوچیا کرو سمجھیا کرو ذرا دھیان پر ساڈی جماعت ساڈے مقتدی ساڈے تو بھی بڑے مفتی نے اسی گھٹ مفتی ہیں ساڈے مقتدی بہتے مفتی ہاں جی یہ 2019 ماڈل نے نا تبدیلی آ گئی ہے نا میرا یار آندا 20 تو بھی اگے نے 19 ٹپ لین دے پتر جے حکومت رہی لوکاں 19 کوئی نہیں لنگاونا یہ 20 کتے ویکھنا اینی مہنگائی ہے لوکی مرن دے نے کسی نو ٹیک ہو رہا کسی نو دل دا ٹیک ہو رہا قسم برائلر مرغی گھٹ پھڑکن دی ہے بندے بہتے پھڑکن دے سچی گل کاروباری ٹینشن ہی بڑیاں لوکاں تایا بولدا نہیں گا بولو علی دے والد صاحب آئے نے میلو والے تو اور دوست احباب نے کیوں بزرگوں مہنگائی ہے نا سارے نو پوچھ لو اب بیٹھے نے بزرگ اللہ جاندا ہے نکے نکے بچے پیٹ اٹھے نے ماما یہ میں نے 20 نہیں لینے اس کا کچھ نہیں آتا مجھے 50 چاہیے 50 ان تے 50 تو بھی گل سینچری چلے گی ہمیں 100 چاہیے میرے چھوٹے چھوٹے بچے نے تو جدو میں پڑھاواں پاپا میں بڑا نوٹ چاہیے پتا دکاندار چھوٹے نوٹ دا دیندے کھ نہیں تے ساڈے دور چ نا میں چوانی دے 8 پاپڑ کھانا ہوں وہ کیڑا دور ہوئے گا 8 پاپڑ چوانی ملنی تے وہ نان ٹکی لے لین ہاں جی منڈیاں نے رل کے پیسے پا کے نان ٹکی لے لین تے کٹھے بہ کھانا ہوں روپیے دی ملدی نان ٹکی تھیلی دی تے 12 دا نان ہو گیا تے نہ کھایا کرو کھانا بھی اوکھا ہے کھڑنا بھی اوکھا ہے نان نہ کھایا کرو مینوں بھی اج نہ کھوایا پر میں تے صرف چول ہی تھوڑے جے کھادے تے برکی جی میں لا لی ہے نان نہ کھایا کرو پتر تو کیڑے ٹائم تے یاد کراتا
बिल्कुल ना खाया करो, रोटी खाया करो। अल्लाह ने गंदम जड़ी तुहाडे लई बनाई, बीबियां क्या करो रोटी पकाओ, असीं कमा के लियाउने तुसीं पकाउण वास्ते। हुण बीबियां भी आंदियां ने उत्थों होटल तो नान ही लै ते तुसीं बह के ना जी अल्लाह अल्लाह कर दियां जी। हर वेले बीबियां मोबाइल चलाउण। मैं भैनों कहांगा भैनों रोटी पकाया करो, अपने बंदियां नूं आउंदियां बिस्मिल्ला करके अगे रोटी रखिया करो ते नाल जराबां आप लाइयां, जुत्ती दे तस्मे आप खोले। क्यों ताया? हाँ नहीं गल सच्ची है, इन्ने बैठे ने। मैं भैनों कहांगा भैनों अल्लाह ने तुहानूं सुकून की अलामत बनाया। औरत नूं अल्लाह ने की बनाया? सुकून दी। औरत नूं अल्लाह ने इंसान दे सुकून वास्ते पैदा किया। ते जदों भी घर की कोई चीज़ मुक्की होवे ना, मैं मुआशरे की सलाह कर जा, भैनों आउंदियां नहीं कहना फलानी शह भी मुक्की है, घ्यो भी मुक्का है, आटा भी मुक्का है, शैंपू भी मुक्का, साबन भी मुक्का, बुरश भी मुक्का, ट्यूब भी मुक्की है, फलानी शह भी मुक्की है, मेहंदी भी मुक्की है। वो आंदा लै फिर मैं भी मुक्का है। 600 ने कमा के लिया होंदा तो 1300 का खर्चा दस दिन। ते जदों भैने बंदा आवे कुछ नहीं दसना, ये शरीयत है। जदों जान लगे उदों कहना भलिया फलानी फलानी शह मुक्की है तो आउंदियां लई है। क्योंकि घर जदों आना शरीयत ने कहा उन्होंने वेख के मुस्करा के कहना बिस्मिल्ला आ जाओ बैठो। तो फिर पानी तानी पूछना, तो पैर धोने ने, हथ धोने, जुत्ती लवानी, बिठाना, उन्होंने आउंदियां सुकून मिले। हाँ जी, सिर बन के नहीं बहना। हाँ जी, मर्ग भी घर च पई होवे तो शरीयत ने कहा खावन का बूआ मुस्कुरा के खोलना, तो अल्लाह जन्नत के 8 बूहे खोल देगा। पर बंदियां लई भी एक शरीयत का फैसला है कि जदों बाहरों आउण तो बीवियां दे सामने मोबाइल नहीं चलाउणा। हाँ जी, वो बेचारी सारा दिन कंधा वेंदी है तो मोबाइल ते लग पैंदे। सच्ची गल, वो कोल बैग लगे ते जे वो कोल बैग के मोबाइल चलाए ना, एक किदे नाल गल्लां करनी है। बंदा पूछे तू सूरत यासीन पढ़ना कोल बैग। सच्ची गल कर रहे चलिया, जे बीवी तेरे सामने मोबाइल नहीं चला सकती तो तू भी नहीं। अच्छा भी कलमा पढ़ के दसो, घर च कमरिया च बैठे सारे जी मोबाइल चलाते हैं, किसी को किसी की खबर होंगी, लागे चाह पई ठंडी हो जाती, ठंडी हो जाती कई रात, तो किसी को किसी की खबर ही नहीं होंगी। सिर्फ मोबाइल की बैटरी की खबर होंगी है कि चार्जर ना हिल जाए, मुक ना जाए। इन्ने बंदे वादा कर दो कि असीं बूहे लंघदे आ सारे काम छड्डा करांगे, तो बेगम मेरे अल वेखेगी तो मैं उहदे अल वेखांगा। करो हाथ खड़े करो, हाले कई नहीं किते। चुको यार, चुको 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 जरा, जिन्हों दी नहीं वो भी कर लो, अल्लाह चंगियां देगा। करो चलो माशा करो, मैं तो स्यापा न बेड़ा ना कर करो। चुको मसीते वादा करो जरा चल भी घर वड़ दिया मोबाइल नहीं फड़ने तो बुढ़ी ना गल्लां करनियां ने। ते मैं तुहानूं फतवा देना है, जेड़े वाले मियाँ बीवी आमो सामने बह के गल करते हैं, जमीन ते दोनों जोड़ा मुस्करा पैंदा है, अल्लाह अर्श अजीम ते मुस्करा पैंदा है। फरमाया जदों मियाँ बीवी जमीन ते गल करते हैं, आपस दुख सुख बोलते हैं, शैतान दे घर च मरग हुंदी है, अर्श वाला खुश हो जाता है। नबी पाक ने फरमाया शैतान दे घर च खुशी किदन हुंदी है, जिदन मियाँ बीवी च लड़ाई पवांदा है। उच्ची बोलो, मियाँ बीवी च। मैं तुहानूं तरीका दसदा है, अड़े बंदे मेहंदी लाउंदे ने ना, लाल मेहंदी लाया करो। मेहंदी बाबा जी इब्राहिम ने लाई, लाल मेहंदी मंडी चो लिया के घोल लो, विच कौड़ा तेल पा के रख दो, ते सवेरे तड़के उठो ना, ते बेगम नूं कहो एक पीढ़ी ते तू बह जा, एक ते मैं बहना, ते मैं शीशा फड़ना, मेरी दाढ़ी नूं मेहंदी ला, ते नाले गल्लां करो मिठियां मिठियां। ते आसमान वाला कहंदा जदों मियाँ बीवी आमो सामने बह के गल्लां करनगे, मैं अर्श अजीम ते खुश होवांगा, जमीन ते शैतान रोवेगा। हाँ जी, असीं मेहंदी भी लवाउणी होवे तो असीं नाई को चले जाने, लवाउंदे ने कि नहीं जाके चलिया बीवी कोल बवो। अज अद्धियां तलाकां इस वजह तो हो रही हैं कि लोग अपनियां बीवियों नूं टाइम नहीं देते। अद्धियां तलाकां मुंडे बीवी कोल बह के भी आने, प्लीज़ एक मिनट जरा ये मैं मैसेज का जवाब दे लूँ। तो कलेजे छुरियां नहीं चलदियां भी मैं माँ प्यो छड़ के तेरे वास्ते आई तो तू किनू जवाब दे रहे। तेरी बदगुमानी आउंदी है कि नहीं आउंदी? दिल चाहुंदी मेरे बच्चों ये गल्लां मौलवी खोल के नहीं दसते, ताइयों ते मुआशरा बिगड़न दिया।
مگر میں روز لوکاں نوں سمجھاؤنا ہے کہ جیڑا دل تیرے چی وہی تیری بیوی چ جس طرح تینوں برداشت نہیں کہ تیرے سامنے موبائل تے کسی نال گل کرے اسی طرح انہوں بھی برداشت نہیں ہوتے سامنے تو بھی کسی نال کرے چلیا تو گھر چاہنا ہے سارا دن کام کرنا ہے تو کئی بندے دی میں اکثر عادت ویکھی ہے کام تو آندیاں روٹی پانی کھا کے نا تے بڑھی نوں آندے تو بھانڈے تو میں ذرا تاش کھیڑ آواں ڈب کے مرن دا مقام ہے نا وہ سارا دن بیچاری کندا ویندی ہے تے اے جو تے تیری میری امی جان سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ کہندیاں نے نبی پاک دے بارے سیدہ عائشہ صدیقہ کہندیاں نے نبی پاک جدوں گھر چ ہوندے سن کوئی کام نہ لبنا تو نے ساڈے نال کام کراون لگ پینا میرے نبی گھر چ بھی کدی ویلے نہیں بیٹھے سی ساڈے نال کام ہی کراوندے رہندے ہوندے سی بھی نبی پاک بیٹا بیٹھ جو پترو چھوٹے مکھنو ادھر آ چن ادھر آؤ ایتھے آؤ دفاع ہو ایتھے آ ہوتا کٹنگ تیری کٹنگ کس طرح دی ادھر آ جا آیا وے وہ نائی کڈا اترا جنہیں تینوں ایٹم بنایا اوتھے ہوے دی کٹنگ ویکھو اللہ جاندا گناہ ملے گا تیرے ابے نوں وی تیری امی نوں وی کہ انج دی کٹنگ تو بنوا کے مسجد چ آیا ہے تے میرے ویرا ذرا بچیاں نوں وی مان سمجھو اللہ نے تانوں پوچھ لینا ہے میرے ویرا ذرا دھیان نال گل سمجھانا چاہنا ہے بڑی وڈی گل سمجھانا چاہنا ہے نہ دی عورت دا مان ہی پردہ ہے نا الحیاء من الایمان حیا ایمان دا حصہ ہے نا میں سوال کراں گا اینے بیٹھے جے نا سنو ذرا دھیان نال میرے ویرا کیم ٹو کیم چیٹ کرنا بھی جائز نہیں انٹرنیٹ تے لڑکی دے نال گفتگو کرنا بھی جائز نہیں غیر محرم دے نال گلاں کرنیاں جائز نہیں منگنی ہو جائے منگیتر نال بھی گلاں کرنیاں جائز نہیں آ سامنے ویکھ جب تک نکاح نہ ہوئے اے قرآن بولدا پیا ہے نا اللہ پاک دا قرآن کی آندا ہے فتمثل لها بشرا سويا اللہ پاک دا قرآن کہندا پیا ہے سنو ذرا دھیان دے جبریل تمثیل بشر بن کے آیا اللہ پاک فرماندے نے جان ذرا میری مریم دی خبر لے کے آؤ تے نال بچے دی بشارت بھی دے آویں حضرت جبرائیل آ رہے نے فرشتہ بن کے آ رہے ہیں عزیزاں من امام الانبیاء دا کلمہ پڑھنے والو اینو دین کہندے جے اینو شرم و حیا کہندے نے ادھر جناب اعلی جبریل امین آئے نے فتمثل لها بشرا سويا جبریل تمثیل بشر بن کے آیا ہے گبرو جوان نے نقش بڑے تکے رنگ بڑا سونا تے وال کنڈنا والے جناب جبریل امین لے کے آئے نے تے بی بی سامنے بیٹھی ہے مریم ایک کمرہ میں سنو میرے بچوں اپنیاں بہناں نوں ایسی تعلیم دے آجے اپنیاں بیٹیاں نوں ایسی تعلیم دے آجے اپنیاں بیویاں نوں ایسی تعلیم دے آجے میں مسئلہ سنیا جس نے آنل بی بی مریم کمرے چ کلیاں بیٹھیاں نے آسمان تو جبریل آیا ہے تے سامنے ویکھ کے کیاں دیاں وال تمیں دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں جیڑا کم ماں کردیاں اوہ کردیاں تیاں ماں پر تی پتا پر کوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا اثر ہوندا ہے نا ایدی ماں بھی ولی اللہ ایدا باپ بھی ولی اللہ وہ اللہ دی ولیہ وہ رب دا ولی ہے حضرت عمران دی بیٹی ہے اے جناب عمران اللہ دے ولی آل ابراہیم چونے عرض کرنا چاہ رہے ہیں ماں پر تی پتا پر کوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا ہوندا ہے نا اثر سامنے بیٹھی ہے کوئی ویکھدا نہیں پیا تے سامنے کہندی ہے وے چلے جا میرا میں آج کل دی ہوندی تے کہندی بیٹھیں ایکسکیوز می آپ کی ماما کا نام کیا پاپا کا نام کیا کون سی سم یوز کرتے کہاں رہتے میں نے آپ کو کہیں دیکھا ہے آپ کون سا نیٹ چلاتے ہیں کدھر ہیں آپ کی آئی ڈی کا نام کیا پروفائل پکچر کون سی لگی ہے ایک ساتھ 70 گلاں پوچھ لیندیاں نمبر پوچھ لیندیاں نے درزی پر جاون نمبر گلاں گلاں نہ دے دیندے نے نمبر لکھ کے سٹ دیندے نے پرچیاں سنو میرے پترو نا جناب اعلی میرے ویرا چوڑیاں دی دکان تے بیبیاں نوں چوڑیاں چڑھان لگیاں
مرد دے کولوں چوڑیاں چڑھانا شریعت نے منع کیتا وے نہیں پہنے چوڑیاں کر لے آ کر کسی عورت نو کیا کر مینوں چوڑیاں چڑھا دے کار لا بھی لینی ہے چوڑیاں تار بھی لینی ہے چڑھا بھی لینی ہے تے خیر محرم دے کولوں چوڑیاں نہیں چڑھانیاں یہ شریعت نے منع کیتا ہے پر ہن میں دکاناں تے ویکھیا حیا نام دا چیز نہیں اللہ جاندا ہے ہس کے گلاں کر دینے اور میں تانوں دکانداراں دا لاج دساں نا ایک گل ذرا سن لیا جے دکاندار گھر قسمیں وڈو وڈو پیندے نے گھر غصے نال بول دینے تے دکان تے جدوں کوئی بی بی آوندی آٹی جی آپی جی میں آپ کے لیے پائن ایپل کا جوس منگاؤں دیکھ لو انہاں دی بولی بدل جاندی دکاندار بندے دے نال بیبیاں دکان تے جا کے گپ شپ نہیں کر سکدیاں رشتہ داری نہیں کر سکدیاں حیا ایمان دا حصہ ہے جدوں شریعت مصطفیٰ نے اجازت نہیں دتی میں کیویں دے سکدا ہے تسی کیویں دے سکدے اسی کیویں گل کر سکدے ہاں اے مسئلہ سنیا جے نبیاں دے سردار تو بڑھ کے کوئی عزت والا تے غیرت والا نہیں ہو سکدا صحیح بخاری چ لکھیا ہے عرش تے اللہ تو بڑھ کے غیرت مند کوئی نہیں فرشتے میرے محمد تو بڑھ کے غیرت مند کوئی نبی پاک نے بیعت کیتی پردے چ کیتی اچھی بولو کدے کیتی ہے کہ ایتھے جی ہاتھ نبی پاک دا ہوئے ایتھے عورت رکھے اگر جی ہاتھ رکھنا جائز ہوندا پھر نبی پاک نے کپڑے نہ بیعت کیوں کیتی آپ ہاتھے بیعت نہ عورتاں نے کیا سی ہاتھے بیعت کرنی بولو اسی نبی پاک دے ہاتھے بیعت کرنی تے آپ نے فرمایا نہیں عورتاں ایک پاسے کپڑے دی نکر پھڑ لن تے دوسری نکر کنی میں پھڑ لینا تے اس طرح ہی عورت دی بیعت ہوئے گی اونج میں ہاتھ بھی لانا پسند نہیں کرتا ساڈا کردار ویکھ لو جو کچھ ہو رہا منڈے مہندیاں چ لڑکیاں دے ہاتھ پڑھ کے نچ دے اسی لڑکیاں لڑکے مندنی کرنے تے کٹھے بٹھا کے لڑکی لڑکے دے ہاتھ مندری پاؤندی لڑکا لڑکی دے ہاتھ مندری پاوندا تصویراں لیندیاں نے کہ نہیں لیندیاں ہو رہا کچھ سب اللہ جاندا ہے بی بی مریم سامنے بیٹھیاں نے آندھی وے چلے جا ویراں میں کلی کلیاں تو مرد بگانا ڈاڈا تیرے تو سنگیاں رب رحمان دیاں پناواں بھی منگیاں دور ہوئے تھے کھلونائی پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے تو ہونا کہندا جبریل بی بی مریم تو رونا اج کوئی کالے دے سامنے لڑکی روندی ہوئے اج دکان تے کوئی لڑکی روندی ہوئے جنہیں کیا وے ویر سیڈ تے ہو جاؤ تو مینوں نہ وے میرا رب ویکھدا پیا وے اے بی بی مریم آندی اے ویر میرا باپ ولی اللہ میری ماں اللہ دی ولیاں میرا خالو نبی اللہ اے بلیاں دی تین نبیاں دے کر چ پلدی پئی ہے آندی ویر میں تینوں پیڑا بھی نہیں کہندی ہے بھی چنگا پر ایتھے کھلونا تیرا مناسب نہیں کسے ویکھ لیا پلے میرے بھی کھ نہیں رہنا تے پلے میرے خالو دے بھی کھ نہیں رہنا لوکاں آکھنا نبی دی پانجی ہے سنو لوگو عمران علیہ السلام تے حضرت نوتا زکریا سانڈو سن عمران اللہ دے ولی سن زکریا اللہ دے نبی سن حضرت عمران دی بیوی تے حضرت زکریا علیہ السلام دی بیوی اے سکیاں پہنا سن انج کہنا ذرا دھیان نہ گل سن لانا اے سانڈو سانڈو سن تے رشتہ تے بڑا گوڑا ہوندا ہے نا جے کوئی سمجھ لوے اے سنی دھیان نال سانڈو دی تی سانڈو ول پلدی پئی ہے وکفانا زکریا حضرت زکریا علیہ السلام دی کپالت چ پلدی ہے نہیں میری بہنے ماں مریم نو کاپی کر لو انہیں اپنے خالو دی پگ نہیں ڈگن دیتی انہیں اپنی باپ دی پگ نہیں ڈگن دیتی ایک جوانی 4 دن پیڑ دے لیلے تے بھی آ جاندی ہے آندا نہیں بی بی میں ایتھے تینوں ویکھن نہیں آیا ہوں میں تے اللہ دا بھیجیا ہویا ملک ہاں رون کی دئیے آندی ہے وے چلے جا ویراں میں سورت مریم اپنی تیاں نو پڑھایا کرو ہاں ادھر نیچے بیٹھ جو باہر نظر آن دو بیٹھ جو آندھی وے چلے جا ویراں میں کلی کلیاں تو مرد بگانا ڈاڈا تیرے تو سنگیاں رب رحمان دی
मंगिया पनावा भी मंगिया दूर होए थे खलो मारी ते बंदा की आंदे ने आंदी पावे तूने इन कुंता तकिया मैं तेनू बुरा भी नहीं कहती सुन ला नहीं भैने तू भी सुन ला मैं अज दियां बीबियां वेखियां ने बाजार च सारा गंद वेखे सारा बाजार वेखे कुछ नहीं कहदियां जे दाढ़ी वाले दी चाणक नजर पै जे तो पता की कहंदी है दाढ़ी रख के की वेना ते मैं तू ते सफा मरवा करना ही जो बूथी खलार के आ गई बाजार सारा जग वेख पर वेखण वाले भी हया चाहिए पहली नज़र पवे फौरन नज़र थले कर ले ऐदा ना हया है जो दूजी बार वेखेगा फिर बेहया है फिर बेईमान ये कई पूछते हैं जी पहली नज़र पवे किन्नी कुछ देर वेखना चाहिए मैं जिन्हें चर तू मारना जाए विंदा ही रहना चाहिए हया नहीं आंदा चलिया इस्लाम ने कहा जेड़ी गैर इरादी नज़र पवे वो गुनाह नहीं बोलो जेड़ा गैर इरादा नज़र पवे वो मुनाज़िर इस्लाम साहब बैठे ने कारी साहब बैठे पूछ ले जेड़ी इरादा तन काम किया जाए इन्नमल आमालु बिन्नियात अमल दा दारो मदार नीयत है जे रब मिलदा सुन्नतियां तो देना ता मिलदा डडियां मछियां जे रब मिलदा मोना मनाया ता मिलदा पेटा ससियां जे रब मिलदा हो जतियां सतियां ता मिलदा बलदा खसियां बहु रबी तिनानू मिलदा हो नीयतां जिन्हां दियां अच्छियां नीयत अच्छी है रब उन्हों मिलता बोलो रब ए राहत उमरा मेरे भाई ने उमरा लोगों ने जाते इन्होंने पूछा जा कि वो कई बंदे उत्थे जाग भी झूठ बोली आते ये चंगी रहायश देंगे सानू बेड़े गर्क करता है बड़ी दूर रहायश दी दस दे कल कोई ना कोई तोरी रखते हैं आप साहब किसी को शोभा नहीं देनी हालांकि नबी पाक ने फरमाया बैतुल्ला चान के मदीनी आन के इथों का दुख नहीं किसी को दसना जे अल्लाह रसूल दे घर च हरमा चान के दुख बर्दाश्त करेगा अल्लाह जन्नत दे सुख दे देगा जितनी तकलीफ बर्दाश्त करेगा अल्लाह उन्ना अजर ज्यादा दे अल्लाह जानदा गल बड़ी वड्डी हिमानता जावे अल्लाह राजी होवे मेरी भैने तुम ही सुन लाना मेरे वीरा तुम ही ध्यान ना सुन लाओ बड़ी वड्डी गल समझाउन लगा है बीबी मरियम बैठियां ने आज मैं पाकिस्तान दियां बेटियां नूं पाकिस्तान दे बेटियां नूं दसना है तेरा शर्मो हया कैसा है तू ना ईमो ते चैट करनी है व्हाट्सएप ते चैट करनी है लड़की लड़के दे नाल कैम टू कैम गल्लां कर रही है कॉलेज च बैठ के कट्ठी अकेडमी च बैठ के कट्ठी मार्केट दे अंदर कट्ठी टेबल टॉप ते कट्ठी बाजार च कट्ठी गली बाजार च कट्ठी दुकाना ते औरतां बिठाती हैं मर्दां नाल औरतां सलाम लेने शुरू कर लेने हालां गैर महरम की मेरे वीरा मारन दे नाल ना जी सुन लो जरा ध्यान अल्लाह दे नबी फरमांदे ने बच्चा जवान हो जे बालग बच्ची जवान हो जे बालग यानी सका भैन ते भरा जवान हो जान इन्हों एक बिस्तर ते लेटन नहीं देना एक कमरे च लेटन नहीं देना ये शरीयत का फैसला है जवान भरा ते जवान भैन एक कमरे च लेट नहीं सकते मेरे वीरा जेड़ा इस्लाम इन्ना हया देंदा है वो किसी दी लड़की किसी दे लड़के दे हाथ विच किवें दे सकदा है क्यों भी बाप दा हुंदा पुत्र पुत्र नालों वध कोई भैन का खैर खा होंदा तो शरीयत ने बाप नूं रोक दिता है कि जो बच्चे बच्ची बालग हो जान तो इन्हों एक कमरे च लेटन की इजाजत नहीं दी ये शरीयत है
چلیا شریعت تیری عزت دی اینی خیر خواہ تے تو اپنی بیٹیاں نو غیر محرم رکشیاں والے نہ بھیجنا ہے، غیر محرم ٹیکسیاں والے نہ بھیجنا ہے. اوے پٹھ پوے سونا جڑا کنا نو کھائے اس دولت نو کی کرنا ہے کہ جڑی عزت لٹا جائے. ایک پتر گھر چ ویلا رکھ لا جڑا تیریاں تیاں بہناں نو لے بھی آوے چھڈ بھی آوے گھر دا کم بھی کر لے، سکول پڑھے تے نال جاوے تے نال لے آوے. سارے کم ہو سکدے نے جے تینوں شریعت تے عمل کرن دی لوڑ ہوئے تو سارے کم کر سکدے. غیر محرم نہ کلاؤنے پھر عزتاں لٹیندیاں نے، پھر آندے او ہو ہن میریاں لتاں ہی وڈ دینیاں تے وڈنیاں تے تیریاں چاہیدیاں نے. پہلو جنہیں راہ دتا آندے جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا، جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے. جتھے سمجھاؤن والا ہی کملا ہو جائے انہوں کون سمجھا سکتا؟ ٹبر نو کون سمجھا سکتا؟ اے شریعت بیان کر رہے ہیں، سورت مریم پڑھ رہے ہیں. قرآن کہندہ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا. بی بی مریم کمرے کے بیٹھیاں نے آندیاں نے پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے تو ہونا. کہندہ جب بی بی نے کڈا وڈا نکتہ دسیا ہے. کئیاں بندیاں دی ایمنا بات عادت ہوندی ہے مولوی دے دل چ بھی پاویں نہ ہوئے تے آندے نے گل مینوں کیتی ہے. دوسرا لگ پیندا ہے مولوی نے اے کام کیتا ہونا ہے. تیسرا لگ پیندا ہے نمازی نے اے کام کیتا ہونا ہے. چوتھا لگ پیندا ہے فلانے دے کام ہے. میرے ویرا شریعت نے اے بڑا خطرناک گناہ کیا ہے کہ کسے دی بدگمانی نہیں سوچنی، اپنے دل چ کسے دا اے نہیں ذہن چ لے آنا کہ کام انہیں کیتا ہے. بدگمانی جڑی ہے انسان نو اللہ تو دور کر دیں. اچھا بھی کلمہ پڑھ کے دسو ہر دوجا بندہ بدگمانی کرن دیا ہے کہ نہیں کرن؟ اگلے دی پاویں خبر بھی نہ ہوئے تے کولوں ہی قیافے کڑی جان گے. یہ دا ہی کام نہیں نال سارے کر سچی گل سارے نال اگلے نو بے ایمان بنائی جاؤ، سارے نال اگلے نو بے ایمان بنائی جاؤ گے. قرآن ہے نا اللہ کریم نو پتا سی ایمنا بات دے اندر کچھ بندے انج دے پیدا ہوں گے، حجراں والے چنج دے پیدا ہوں گے، لاہور چنج دے پیدا ہوں گے. اللہ پاک نے مریم دی بولی قرآن بنا دیتا. وَإِن كُنْتَ تَقِيًّا میاں دا فرماندے نے بڑا بندہ میں لبن ٹریا تے مینوں برا لگا نہ کوئی جد میں اندر چاٹی پائی تے میں تو برا نہ کوئی. انسان اپنے اندر جھانکدا ہے انہوں کوئی برا نظر نہیں آتا. بی بی پاک نیک سی نا انہوں اگلا بھی نیک نظر. ہن سنیا ذرا لفظ میں اپنی بہنوں نو کہاں گا بہنے کسے دے بارے غلط نہیں سوچنا. میرا تو بھی سن لاؤ تیرے گھر چ ملازم کام کردا پیا ہے، تیری بہن باہر نکلی ہے ملازم دے نال پردے چ نے گل کیتی ہے، تو اچانک گھر چ داخل ہوئے. بدگمانی نہیں سوچنی کیونکہ اللہ پاک دے نبی نے منع کیتا ہے. بہن نو پوچھنا بہن کی گل سی، جے کوئی چیز ہے تے مینوں دس میں لیا دینا ہے. گھر دے ملازم نال گل کرنی پے جاندی ہے. کسی ویلے گھر چ کوئی بھی نہ ہوئے ملازم گھر چ ہوندا ہے، بندہ فون تے کہہ دیندا ملازم نال گل کر لو. تے جے نو ملازم نو کوئی کام کہے تے ساس دی چانک نظر پے جائے تے ساس نو بھی وڈا دل رکھنا چاہیدا ہے. کہے اے کی گل خیر سی اما جی میں فلانی چیز منگوانی سی، چلتی ہے کوئی گل نہیں گھر چ کوئی نہیں تے کہہ دیتا تے لے آوے. میرے ویرا بدگمانیاں نہ کر نہیں وسدے. کمرے چ چانک والے تیری بیوی موبائل تے گل کر دی ہوئے ویرا انہوں گال نہیں کرنی، انہوں یہ نہیں کہنا کڑے خسم نہ کر دیئے. انہوں بھی اللہ زبان دیتی ہے وہ کبھو تینوں الٹ جواب دوے تیرے پلے کی جوے گا. یہ بدگمانی بندیاں دے کار جاڑ دیں دیئے، بدگمانی بندیاں دے بیڑے گر کر دیں دیئے. اپنے دماغ چکیا پھر نہ کریا کر، بدشگونیاں بھی نہ لیا کر میرے ویرا، بدگمانیاں بھی نہ کریا کر. اپنی بیوی نو پوچھیا کر ایک دن گل کرنی ہے وہ
پیار نہ دسے میں اپنے بابے نہ کرنی ہے. عورت نوں بھی اگوں لڑنا نہیں چاہیے, اپنے خاوند دا ذہن سیٹ کر دینا چاہیے کہ میں اپنے بھرا نال گل کرنی پئی ہے. پر ساڈے تے بوئیوں لنگدے بی پی ہائی ہو جاندے نے. نہ کریا کرنا میرے ویراں, کائنات دے سردار نبی دی بیوی تے الزام لگائے تے لگا بھی حیا تے شرما تے حداں دا وے. اج شرم و حیا تیرے سامنے نقشہ رکھدا پیا ہے. امی عائشہ صدیقہ تے الزام لگائے نبی پاک نے میرے ویرا کنے دن وہی ہلائی دا انتظار کیتا ہے. میرے نبی نے اپنی بیوی دے بارے نہیں سوچیا. ساڈے ورگا ہوندا ایتھے فون کان نوں لاوندا تے فون جاندا لاہور, فون جاندا فیصلہ آباد, فون جاندا ایمن آباد. اپنی دھی نوں آن کے لے جاؤ, پورے محلے جنے مینوں جین جوگا نہیں چھڈیا. اساں شریعت منی کیڑی ہے؟ اساں موبائل دی وجہ تو گھراں دے کھانے خراب کر لے, اپنی برادری دے بیڑے گرک کر لے. طلاقاں دین چ منٹ نہیں لاندے. میں لڑکیاں نوں ویکھیا بدتمیزاں نوں لوگاں دیاں بیویاں دے بارے آندے تیری بیوی کم کردی سی, ایدا کردار گندا ہے. تیری بیوی لوکاں دی نوکر رہی ہے, کسے کمپنی چ کام کردی ہے. شرم کارو میرے سونیا, کام تے نبیاں دیاں دھیاں نے بھی کیتا ہے. کام تے سیدہ فاطمہ تو زہرا مشک بھرن بھی جاندی سی پانی دی, موڈے تے مشک پانی دی لے کے بھی ہوندی ہے. اے جنت دی ملکہ ہے, شیر خدا دی بیوی ہے. کام کرنا میرا نہیں گاؤ. انہاں بیٹیاں دیاں عزتاں دے بارے نہ سوچ. کوئی ڈیور چ کم کر دی فیصل موور چ, کوئی فرینچائز, کوئی جائز, کوئی وارد, کوئی یو فون. انہاں بیٹیاں دیاں زندگیاں برباد کرتیاں تو یاراں نوں کہنے تیری بیوی دا کردار اچھا نہیں. اج کتنیاں بیٹیاں رل گئیاں جڑے لوکو کم کردیاں نے. میں تینوں سوال دا جواب ہاتھ جوڑ کے دواں گا. میرے پترو انج دی بات اپنے دوست نوں نہ کری. میرے دوستو لکھ لو, جدو ڈیور چ 52 سیٹاں دے سامنے لڑکی جا کے پانی پوچھ دیئے, ایک زندہ لاش ہوندی ہے. میرے بھائیو اگر کھے مٹی کھانی ہوئے ایک کمرے چ بیٹھ کے کھا سکتی ہے. انہوں 52 سیٹاں تے پھرن دی کی لوڑ ہے. 6 بجے ہوندی ہے, 6 بجے جاندی ہے, 12 گھنٹے ڈیوٹی کر دی ہے. یہ بیوہ ماں دا سہارا ہے, یہ مجبور باپ دا سہارا ہے. یہ جو بیٹیاں باہر کام کر دیاں نے یہ یتیم غریب بائیاں دا بازو ہے. یہ بیوہ ماں دا سہارا ہے. کتنیاں بیٹیاں نے جڑیاں مینوں فون تے کہندیاں نے مدنی صاحب اسی لوٹ گئیاں, ساری عمر کم کر دیاں لنگی ہے. رشتہ ہون لگدا ہے, لوکیاں نے یہ کام کرنے والی لڑکی ہے. اگر کوئی کر بھی لے تو ہمیں ساس ماں تانے دیتی ہے. تو تے پہلے ہی بڑے یرانے رکھے دی. میں حیا دیاں حداں بیان کر رہے ہیں, بدگمان نہ بنو. میں اپنیاں ماواں اگے اپیل کراں گا, پہنے چار نال کوئی کام نہیں عورت کر دی. یہ مجبوریاں سب کچھ کرا دے دیاں نے. کتنیاں بیٹیاں نے مسلمانوں عرض کرنا چاہ رہا ہوں. میں اپنیاں بہنوں کہاں گا, بہنوں کوئی لڑکی کہے تیری مرجائی دا کردار چنگا نہیں, اپنے بھائی اگے بیان نہ کریا کر. عورت عورت دی دشمن بن چکی ہے. اج کتنے کردار گندے ہو گئے نے. کراں دیاں گلاں عورتاں دوسرے گھر نوں دس دیاں. نبی پاک نے اس سے لکھیا ہے غیر عورت نوں اپنے گھر چ وڑن نہ دو. او کم غیر مرد نہیں کرے گا جڑی یہ غیر عورت تیرے گھر چ کر جائے گی. اسی آنے کوئی نہیں بی بی ہے آ جاؤ. غیر عورت جنوں بندہ جاندا نہیں, جڑی محرم رشتیاں چ نہیں, جڑی خالص رشتیاں چ نہیں, انہوں اندر اپنی بیٹیوں کو بہن دی اجازت نہ دو. یہ قرآن حدیث نے کیا ہے, وہ کام کرے گی جڑا مرد بھی نہیں کر سکتا. کلمہ پڑھ کے دسو ہے جو میں معاشرے دیاں گلاں بیان کر رہے ہیں یہ ہر ایک دے گھر چ سوچاں چ ہے کہ نہیں ہے؟ گندیاں سوچاں, بدگمانیاں. اللہ جاندا وے. ذرا دھیان میرے بل بچوں دیکھو, مجبور لڑکیاں نہ شادیاں کرو, مجبور عورتاں نال. کل مینوں فیصلہ آباد ایک لڑکا ملیا,
कहता मदनी साहब मैं ताड़ी तकरीर सुन के जहेज नहीं लिया तुसा मैनू क्या ये जहेज बनाने ली लोगों दियां बेटियां रुल जांदियां ने लोगों के बूहियां ते काम करदियां ने। आंदा मदनी साहब मैं ताड़ी तकरीर सुनी कल मैनू रात दे 2 बजे कह रहा सी जदों मैं तकरीर मुकाई ते मैनू गले मिलिया मेरे कान चुकिया मैं उत्थे अल्लाह नू कहता मालिक गवाह लिख लाओ तेरे बंदे दे वास्ते आ बंदे ने गवाही दी अल्लाह मेरी लेखे ला लई। सुन जरा ध्यान नाल बीबी मरियम कहनी है वीर मैं तेनू नेक समझनी है भावें तू नेक ताई इत्थे खलोना हो जा कंडीता मेरे सामने तू होना। ए बीबी ने जमीन ते गल की अल्लाह शरीयत बना दी अल्लाह पाक ने शरीयत बना दी। मेरे नबी ने फरमाया एक गैर महरम मर्द एक गैर महरम औरत एक कमरे चामो सामने बैठ भी नहीं सकते गल भी नहीं कर सकते देख भी नहीं सकते। ऐ सुनो किड्डी वड्डी गल होने लगी आंदी भावें तू नेक तावीं इत्थे खलोना सो जा कंडीता मेरे सामने तू होना। कहंदा जबरील बीबी मरियम तो रोना मैं मलका आदमी आई ते बीबी मरियम की आंदियां ने जबरील फिर क्यों आया है आंदे मैं आप नहीं आया मैनू अल्लाह कलाया है। सारी मस्जिद ने कहना है मैं आप नहीं आया मैनू अल्लाह। कारी साहब ने मेरे जुम्मे मौजू सारा शर्मो हया लगाया मैं गल्लां ही वो करनियां ने जिदे ते उम्मत दियां बेटियां दे घर वस जान। सुनो मैं अल्लाह भी मस्जिद अल्लाह दी है ते अल्लाह दा नाम उच्चा लेना जुबान किन्ने दिती है जरा फिर सोच लो किन्ने दिती है। पुत्र बैठ जाओ गल सुनिया करो बोलो किन्ने दिती जुबान पक्की गल हाथ खड़े करो जेड़े कहंदे अल्लाह ने दिती ते अल्लाह दे नाम ते तुसी नहीं बोलना ते बोलना किदे कहीं अल्लाह की गवाही पा सकते जबरील ने पाई है कि नहीं बोलो पाई है कि नहीं मैनू किने घलिया अल्लाह ने घलिया ना। हज़रत लफज सुनो जे तुसी पढ़ोगे ना ताड़ा भी तारीख च नाम लिखा जाऊगा बाहर जेड़े खड़े ना आवाज मेरे तक आए पता लफ्ज़े अल्लाह ने प्यार वधे जे इंडिया वाले बजे रंगे बली बोल सकते हैं तो साडे वालों अल्लाह का नाम नहीं बुलंद हो सकता। मैं आप नहीं आया मैनू जिन्ने बच्चे बैठे ने नौजवान बुजुर्ग दोस्त है बाप सारे ने गवाही पानी है मैं आप नहीं आया मैनू अल्लाह कलाया है मैं दे जावा पुत्र ने आर्डर फरमाया है आखदी मरियम मैं ना अकद कराया है किने जाओगे बच्चे ताई मैं वीर मैं निकाह नहीं किया ते बच्चा कितों ते बीबी मरियम सामने ते जबरील की आंदा आंदे ने मरियम घबराना नहीं तू ते औरत जम सकती है जिन्हें मैनू भेजा है जो अपनी आई ते आजे औरत दी ते गल ही कोई नहीं ओ बाबे आदम दी खब्बी पसली च फली फलाई हवाई पैदा फरमा देंदा है। अल्लाह के कोई मुश्किल उच्ची बोलो अल्लाह के कोई मुश्किल अर्ज करना चाह रहा मुसलमानों जनाबे जबरील खड़े नहीं मैं सवाल करना चाहना मेरी ये बहने तुम ही सुन लो मेरे वीरा तुम ही सुन लो कायनात दे सरदार नबी फरमांदे ने हजरत वीरा जबरील दे सामने बीबी मरियम है जेड़े बच्चे कैम टू कैम चैट करते हैं एक मसला कुरान दा दसिया है बच्चे कैम टू कैम चैट नहीं कर सकता जेड़ा बंदा कहे कि मैं अपनी मंगेतर नाल गल करनी है कायनात दे सरदार नबी फरमांदे ने जब तक निकाह ना होवे बच्चा गैर महरम है बच्ची गैर महरम है लड़का लड़की नाल गल नहीं कर सकता लड़की लड़के नाल गल नहीं कर सकती। बीबी मरियम हुजरे च बैठ के कहा इत्थे खलोना तेरा मुनासिब नहीं इत्थे गल करना तेरा मुनासिब नहीं। मेरे वीरा सुनो जरा ध्यान देना उस दौर की शरीयत ते अज दे मुसलमान दा रिवाज वेख लाना उत्थे शरीयत कहंदी है जब तक निकाह ना होवे लड़की लड़के नाल गल
گل نہیں کر سکتی، لڑکا لڑکی نہ گل نہیں کر سکتا، پر ہوں ساڈا ایمناباد جنہ چر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں، ساری ساری رات موبائلاں تے گلاں۔ مینوں اگلے دن ایک منڈا کہندا مولوی جی میرا اپنی بڑھی نال گلاں کرن جی نہیں کردا۔ میں کہیا تیرا ویاہ ہو گیا ہے؟ کہندا ہویا تے بڑھی آئی نا۔ میں مطلب ہے بھی تو ویاہ تو پہلوں گلاں کیتیاں؟ کہندا بڑیاں کیتیاں۔ تے میں ہن پیکج مک گیا ہن کنیاں کو کرنیاں؟ تو ساری زندگی جڑیاں کرنیاں سی تو ویاہ تو پہلوں کر لیاں تے ہن تو کٹا کرنیاں، پیکج تیرا مک گیا۔ چلیا شریعت نے کیا ہے میری بہنوں نوٹ کر لن، بہنیں جڑی بی بی شادی تو پہلو اپنے خامند نال مبیتر نہ گل کرے گی، خامند دی نظر چ بھی عزت نہیں رہے گی، سس دی نظر چ بھی عزت نہیں رہے گی۔ جدوں ننانا تے سس لڑے گی تے کہے گی ویکھیا تو کنے کو پانی چ، ویکھیا تو کڈی کو حاجن، بہنے نہ کرے گی۔ سس کہے گی میری نو بڑیاں عزتاں تے شرماں والی ہے۔ جدوں شریعت نے فیصلہ کیتا نہیں کرنی، جدو کران گے پھر ضلالت ہے۔ اما بعد فإن أحسن الخير الحديث کتاب اللہ وأحسن الهدي هدي محمد۔ سارے طریقے چو بہتر طریقہ آمنا دے لال محمد رسول اللہ دا ہے۔ سارے طریقے چو بہتر طریقہ کدا ہے؟ مصطفیٰ دا۔ اچھی بولو کدا طریقہ؟ تے بولو بھی بیٹی دی اجے منگنی کیتی تے گل کرونی جائز ہے گی؟ اچھی بولو ہے گی؟ تے پھر اسی کیوں ذلیل ہونے پہ کسی اپنی بیٹیاں نو کواریاں نو موبائل لے کے دیتے، ہمارے بیٹیاں نو موبائل دیتے۔ میں کہنا جنہ چکر منڈیا کام تے نہ لگے انہوں موبائل نہ لے کے دے۔ یہ موبائل تے قسمیں صاحب نو بگاڑی ہوں گے۔ ادھے منڈے ہر کی فیل ہوئے نے کہ نہیں ہوئے؟ ادھا 50 مینو لاہور چ 52% منڈے فیل ہوئے، 48% منڈے پاس ہوئے۔ دسو جس قوم دے 100 چ 52 فیل ہون لگ پن ترقی کٹھا کرنی تے ساری کرامت موبائلاں دی۔ نتھو ہے تے ٹچ موبائل، پھتو ہے تے ٹچ موبائل، دانے پھنن تے ٹچ موبائل، ریڑی بون لا ٹچ موبائل، گٹر کڈن لا ٹچ موبائل، نمازی ہے تے ٹچ موبائل، مولوی ہے تے ٹچ موبائل، جتھے بیندے انگل کسائی آندے نے۔ اینی انگل تسی قرآن تے پھیری ہوندی تسی ولی ہو جانا سی۔ ساڈے وڈے کیوں کامیاب سی؟ وہ 17 تے قرآن پڑھ دے سی تے انگل پھیر دے۔ میری ماں اللہ صحت نہ زندگی دے، میں جے صبح نو جانا ہے نا تے انج انگل پھیر کے 20 25 30 سال پرانا قرآن رکھیا ہے۔ میری والدہ محترمہ جڑا قرآن پڑھ دی نا 20 25 30 سال پرانا، اسی نکے نکے ہونے سا تو قرآن ایڈا وڈا ہے تے اگے رکھ کے نا میری ماں انگل رکھ کے پڑھ دی تے مینوں بڑی خوشی ہوندی ہے کہ اللہ پرانی گل ہجے بھی تے کتے زندہ ہے۔ تے اسی ہن قرآن ٹیپ چلا کے تے بنا بھی بہ جانے دکان تے، باجی تلاوت ہو رہی ہے تو جی انجی ہے نا، ٹیپ بٹن چھڑ کے تے بہ جانے۔ چلے قرآن تے اسی ہاتھ ہی نہیں لاؤندے، قرآن نو پڑھ، قرآن اپنے سینے نہ لا، قرآن خود شفا ہے۔ تو اپنے گھر چ پڑھ، دکان تے پڑھ، تیرے روحانی علاج بھی کرے گا، تیرے جسمانی علاج بھی کرے گا۔ عمل تے کرو۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، حیا ایمان دا حصہ ہے۔ نماز بھی بے حیائی تے برے کاماں تو روک دی ہے۔ کنے نمازی نے جنہاں دے گھراں چ ٹی وی چلدے نے، کنیاں ٹی ویاں تے وی اپنا ذکر نائٹ دا پروگرام چلدا ہے، کنیاں تے پیغام ٹی وی چلدا ہے، کنیاں گھراں دے اندر قرآن دی تلاوت لگی ہوندی ہے، کنیاں گھراں دے اندر میرا ایک دوست ہے بھائی فیصل آباد دے اندر، اللہ دی بیوی دے بچیاں نو صحت والی زندگی دے۔ میں ویکھیا میں جدوں دے گھر جانا ہے قرآن مجید لگا ہوندا ہے تے حرم لگا ہوندا ہے، کدی مدینہ ویکھ رہے ہوندے، کدی مکہ ویکھ رہے ہوندے نے۔ مینوں ایتھے گل یاد آ گئی تے میں دعائی پاتی ہے۔ میرے بھائی میاں فیصل صاحب فیصل آباد نے، میں جدوں فیصل آباد جاواں ادھر ٹھہرنا ہے، میں دیکھیا LCD ادھر بیٹھ چ بھی لگی ہے تے اوپر گل بھی لگی ہے، پر جدوں بھی میری نظر پئی ہے میں گواہی دے سکدا ہے یا مسجد نبوی دیکھ دے پینے یا مکہ مکرمہ بیت اللہ دیکھ دے پینے، انج دے بھی تے گھر ہے نا
ते जदों भी नजर पई है कई बार मैं वेख्या बैठ च बैठा हाँ ते बैतुल्ला लगा हुंदा है ते दिल करदा सवेरे मैं भी वीज़ा लवां ते अल्लाह दा घर वेखां किन्ना सवाब मिलिया होवेगा उस बंदे नूं जिहदे घर दे अंदर बैतुल्ला वेख्या होवे टीवी ते लगा ते खास पैदा हो जाए लोगों ऐदा ना जे असी टीवी रखना गुनाह नहीं समझदे नासर मदनी हो मौलवी है टीवी रखना गुनाह नहीं समझदा ओदा गलत यूज करना गुनाह समझदा है टेप रखना गुनाह नहीं मोबाइल रखना गुनाह नहीं पर एदा गलत यूज करना गुनाह है अंग्रेज ने रिमोट दिता है तू रिमोट ना बदलदा है तू चैनल ब्लॉक भी कर सकदा है तू फिक्स भी कर सकदा है कि मेरे घर आ ही चैनल चल सकते हैं जदों बुराइयां घर चो कड्ढण दी लोड़ होवे फिर बुराइयां निकल जांदियां ने जदों सारा घर बुराइयां च रखना है अल्लाह जानदा है बीबी मरियम आंदियां ने तेरा इत्थे खड़ोना मुनासिब नहीं 32 इंच दियां एलसीडियां लगा के टीवी लॉन्च बनाने वालों अपनियां बेटियां दे नाल बैठ के टीवी वेखने वालों अल्लाह जानदा वीरा दस ना तेरे घर च हया नाम दी चीज नहीं मरियम गैर महरम नाल बैठ नहीं सकदी तो अपने भतीजियां नूं अपनियां धीआं दे कोल बिठा देना है अपने भांजियां नूं अपनियां धीआं दे कोल बिठा के मजाक भी कराउना गल्लां करना ये मेरा कज़न है ये मेरा कज़न है जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी इस्तां सांझियां ते सब दा ख्याल हुंदा सी साडे असी अपनी बचपन च वेखिआ साडी नानी ते मेरी नानी दी मंजी ते मेरा दादा नहीं सी बहंदा हालां भैन सी इन्ना हया करदा सी कि भैन दी मंजी ते मेरा दादा नहीं सी बहंदा ते मेरे घर च मैं वेखिआ जदों साडा दादा वड़ना ते सारियां घर दियां बीबियां ने कपड़े लभन लग पैन कि इत्थों दुपट्टा मिल जे बीबियां अक्सर घर च काम करदे दुपट्टा लै ही जांदा ते भज के दुपट्टा फड़ना पाऊ आ गया ते हुण पाऊ भी बड़े अंतरे ने हैं हुण ते नाल टीवी बह के आंदे ने नाले चाह पीती नाले हुक्का पीती ए चैनल बदली ए चैनल बदली सही गल हुण ते बाबे नाल पैंदे ने टीवी वेखण कलमा पढ़ के दसो हो रहा इंज कि नहीं हो रहा ओए पहले बाबे घरां च आउणा नवां धीआं दुपट्टे लभणे हुण नाले चाह पींदे ने नाले जनाब आंदे ने चैनल बदली नाले सिगरट दा गोल झड़दे चैनल बदल जिथे होवे एक कमला उन्होंने समझावे वेड़ा जिथे होवे वेड़ा कमला उन्होंने समझावे वेड़ा कमला उन्होंने समझावे आज कितने मुसलमान ने जेडे 32 इंच दी एलसीडी ला के 40 इंच दी एलसीडी ला के हाँ जिन्हें बैठे जे देख लो 40 इंच दी एलसीडी ला के ते सारा टब्बर बह के टीवी वेखदा कि नहीं वेखदा ते डर किदा हो असी निक्के निक्के होंदे सी ना साडा अब्बा घर आउणा ते डर के लुक जा कि मेरा भाऊ आ गया ते हुण अब्बा मुंडियां नूं कोल पा के आंदा पुत्तर जरा इंडिया दी लता ला दे मैनूं जरा बंतो ला दे मैनूं चमक छल्लो ते मुंडियां ने अगों किहड़ी सूरत यासीन पढ़नी उन्हें साडा अब्बा चमक छल्लो वेंदा ते असीं नसीबो वेखनी नहीं सच्ची मेरे को सीधियां गल्लां इन्ने बैठे जे दसो जरा अपने बालां नाल बह के टीवी वेखण वालियां दा की हया होएगा जिते समझाउण वालियां दा हया उतर जे हाय किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह सारा टब्बर पी लेने सब पाइया दुध दी चाह उदों दौर मशीनी नहीं सी शहरां दे विच शोर नहीं सी बहुते डाकू चोर नहीं सी अखां विच हया उच्ची बोलो सी अखां विच सारे बोलो सी अखां विच यानी है तुहाडा एमनाबाद है ना असी तो हया सिर्फ एदा नाम समझ लिया है कि फिल्म नहीं वेखनी गाना नहीं वेखना सुनना नहीं तो जनाब एदा नाम हया है एदा नाम ही हया है एमनाबादों ना टांगे खलोते होंदे सी मोड़ ते जाने एमनाबाद पिंड वेखे हाथ खड़े करो जिन्हें वेखे सारिਆਂ ने वेखे क्या शुक्र कई कौमां एडियां उतरियां ने पैसा आ जाए तो अपने पिंड भी भुल जांदियां भुलदियां ने कि नहीं बोलो अपने प्यो दादे दियां कबरां भुल जांदे ने ते ताया इत्थों टांगे चलने ते लोकां बहना उत्ते हया इन्ना हुंदा सी ताए ने समान चुक्या होना ना ते पिंड दा कोई गभरू मुंडा आ लाल शर्ट वर्गा आ ऑरेंज शर्ट वर्गा ना कोई मुंडा खड़ा होना गभरू ओ असद ऐदे कुछ जिड्डा होवे असद जिड्डा ते उन्हें आखना ताया समान मैनू फड़ा दे मैं चुक लेना इन्ना हया हुंदा समान मैनू फड़ा दे मैं चुप ते मौलवी गली च लंघना ना मौलवी मियाँ समझते
मौलवियां नूं मियां कहिंदे सी उदों बोलो मौलवियां नूं हुण ते राइयां नूं मियां कहिंदे ने ना उच्ची बोलो हुण ते राइयां नूं मियां कहिंदे उदों मौलवियां लोकी मियां कहिंदे सी हाँ जी आप सब इधर ध्यान ना उदों ना राइयां नूं नहीं मियां कहिंदे सी उदों मौलवियां नूं मियां कहिंदे ते मियां लंघना ना मियां मलवाने भी कहिंदे सी मलवाने ते मौलवियां दी बुढ़ियां नूं कहिंदे सी मलवानियां हाँ जी मेरा ताया सच्ची गल कर गया ते ताया मेरियां गल्लां दी गवाही दे रहा है मलवानियां कहिंदे सी अल्लाह हुण ते ना ही बदल गए ने ना मौलवी नूं स्कालर कहिंदे ने बोलो स्कालर कहिंदे स्कालर मौलवी नूं मौलवी कही मौलवी गुस्सा कर दे मैनूं मौलवी को कहे तेन मौलवी लगदा ते बंदा पूछे तू जूझ मजूझ दी नस्ल चों भी तू मौलवी है तो मौलवी कहना है मौलवी के नाम से भी लोगों को गुस्सा आता अकस्मित किसी बड़े मौलवी को कला मौलवी को गुस्सा कर जाए जो कहोगे ना लामा साहब हजरत साहब किबला साहब जनाब ते मौलवी फिर पल पल भार होएगा जिमें PTI वाले वोट पा के भार होए ने ना एवं फुलेगा ना भी कलमा पढ़ के दसो जड़ियां मैं गल्लां कर रहा साढ़े घर च हैगियां ने कि नहीं है ते मुआशरा कदों सीधा होएगा मौलवी तकरीरां कर कर बुढ़े हो गए ने मैं तुहानू एक पैगाम देना जिन्ने बैठे जे मियाँ कहिंदे सी मौलवी नूं लोकी गली बाजार लंघदियां ते जदों शराब पींदे होना ना किसे ताश खेडदे होना उदों ताश केड़ी हुंदी सी भला उन लोकां ने 12 टनी खेलनी ते ठैया खेलना ते उत्थे पाशा खेलना तकिए गोटियां कौडियां कौडियां समझदे ना कौडियां खेलनियां बाबियां ने तो वह जनाब मियाँ लंघना ना लोगों ते कपड़ा पा देना यार मियाँ आ रहा है इनू लंघ लैंदो तो फिर खच्चा मारा उदों लोकी मौलवियों नूं वेख के भी इन्ना हया करदे हुण मौलवी नूं आवाज़ मार के आंदे ने आजो तुसीं भी वारी ला लो हुण हया नाम की चीज़ नहीं रही सच्ची फिर मौलवियों की सिफत बयान करते हैं जी साडा मौलवी साडे विच रच मिच गया जिहो जे असीं उहो जिहा ही हो गया इंज गल्लां करदे आप सब इंज सच्ची गल अल्लाह जांदा जेड़ा मौलवी इन्हां च ना ना बवे हुजरे च ही बवे आंदे ने इहदा दिल नहीं साडे नाल लगा इहनूं कड्डो अपने वर्गा ले आइए सच्ची गल उहनूं आंदे ने इह साडे च रचिया मिचिया ही चलिया तेरे किवें रच मिच सकदा है वो शरीयत दे मसले ते बहंदा है ओदी कड्डी होई गल शरीयत बन जांदी लोग आखना मौलवी साहब ने गल की मौलवी ने काम की ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਮੁਕਤੀਆਂ ਤੋਂ ਦੂਰ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਹਰ ਵੇਲੇ ਇਹਨਾਂ ਦੀ ਮਜਲਿਸ 'ਚ ਨਹੀਂ ਬਹਿਣਾ ਚਾਹੀਦਾ ਤੇ ਮੁਕਤੀਆਂ ਨੂੰ ਵੀ ਮੌਲਵੀਆਂ ਦੀ ਹਰ ਮਜਲਿਸ 'ਚ ਨਹੀਂ ਬਹਿਣਾ ਚਾਹੀਦਾ ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਜ਼ਰਾ ਧਿਆਨ ਨਾਲ ਗੱਲ ਸੁਣ ਲਓ ਧਿਆਨ ਨਾਲ ਜਦੋਂ ਬੰਦਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਦਾਇਰੇ 'ਚ ਰੱਖਦਾ ਹੈ ਸ਼ਰੀਅਤ ਦੀਆਂ ਹੱਦਾਂ 'ਚ ਰੱਖਦਾ ਹੈ ਆਖਰੀ ਬਾਤ ਤੇ ਪੱਲੇ ਬਣ ਲਾਉਣਾ ਉਦੋਂ ਅੱਖਾਂ 'ਚ ਹਯਾ ਆਉਂਦਾ ਹੈ ਮਾਂ ਦਾ ਹਯਾ ਸੀ ਭੈਣਾਂ ਦਾ ਹਯਾ ਸੀ ਬੀਵੀ ਦਾ ਹਯਾ ਸੀ ਅਲ ਹਯਾ ਮਿਨਲ ਈਮਾਨ ते किन्ना हया सी एक नबी पाक दी बिना दी मनन वाली एक नबी पाक दा मनन वाला मदीना तैयबा एक कहंदा सोनिया मैं जिहाद ते जाना है मेरे नबी करीम फरमांदे ने फिर सोनिया का परेशानी है मेरी बीवी आंदी है मैं हज ते जाना है आप फरमांदे ने फिर कहंदे ने सोनिया नबियां मैं जिहाद ते जाना है मेरी बीवी आंदी मैं हज ते जाना है वो आंदी मैं कल्ली चले जानी है मेरे नबी फरमांदे ने ओ मेरे सहाबी तू जहाज ते नहीं जाना तू अपनी बीवी दे नाल हज ते जाना है तेरी बीवी कन्या हज नहीं कर सकती हया दा मसला है मैं सवाल करना चाहना है जेड़ा मजहब इस्लाम औरत नूं हज ते भी कन्या जान दी इजाजत नहीं देंदा ओ वीरा गली बाजार च मेहंदी कड्ढण दी किवें इजाजत देवेगा किसी दे घर कन्या जान दी किवें इजाजत देवेगा बाजार च कन्या जान दी किवें इजाजत देवेगा बैतुल्लाह कितनी ऊंची जगह है मदीना तो रसूल कितनी ऊंची जगह है इस वास्ते मैं हाथ जोड़ांगा अपनिया बेटियां दे रस्मी हिना दे कार्ड ना छुपाया कर ना छुपाया कर खुदा वास्ते रस्मी हिना दा कार्ड छुपाना है कि मैं अपनिया भैनों नूं सजा के लैके आवांगा गली बाजार च वीडियो फिल्म बनेगी तू मेरिया भैनों दे सामने टौरी किस्म दा डांस करना है ताकि मेरिया भैनां वेख के आखन मेरे भरा दी यारी किसे नस्ली नचण वाले दे नाल देख लो मेहंदी कटते ने मुंडे नचते ने कि नहीं नचते तो की इज्जत रही की गैरत रही सवेरे फिर मौलवी नूं आंदे ने दुआ करो जी तोड़ चढ़ जाए बड़ियां राती सूरतां पढ़ियां जिस शादी चलना रसूल की नाफरमानी होवे सुकून किवें मिल सकदा इस वास्ते मेरे बच्चों शर्मो हया एदा ही ना है
کہ تسی اپنی غیرت اپنی عزت اپنی حداں دی حفاظت کرو اپنے ایمان دی حفاظت کرو جدے کول حیا نہیں او دے کول ایمان نہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم اللہ بیماروں کو شفا کاملہ عطا فرما رزق مال جان چ خیر و برکت دا نزول فرما اللہ اپنے محبوب دی سچی محبت نصیب فرما اللہ جنہیں بیٹھے نے سب دا خاتمہ بل ایمان فرما اللہ جو دعا کر دے پہنے نیک دلی خواہشاں پوریاں فرما اللہ جنہ بھائیاں نے ایڈی سونی مسجد بنائی ہے اللہ قبران جنت دا باغ بناؤ جڑے زندہ نے اللہ خاتمہ بل ایمان فرما مولا جو چل کے آئے نے سب دے نیک دلی خواہشاں پوریاں فرما جنہ دی اولاد نہ فرمانے ماں باپ دا فرما بردار بناؤ اللہ جڑے بچے ماں باپ دی قدر نہیں کر دے اللہ ہدایت نصیب فرماؤ مولا جنہ گھراں چ بیٹے بیٹیاں دے رشتے نہیں ہوندے بہتر اسباب پیدا فرماؤ اللہ ایمان تے رکھی ایمان تے ماری مرد وقت کلمہ نصیب فرمائی قیامت دے اپنے نبی دی شفاعت نصیب فرما دے مولا کریم جو میں بیان کیتا ہر گھر چ اپنے نبی دی شریعت قبول فرما اللہ ہر مسلمان نو شرم و حیا دی دولت نصیب فرما اپنے محبوب دا سچا پیار نصیب فرما اللہ جتنے بیٹھے نے دکھی دلان دے دکھ دور فرما اللہم انصر المجاہدین فی کشمیر اللہ کشمیری مظلومہ دی مدد فرما اللہ کشمیری مظلومانہ دی مدد فرما اللہ کشمیر نو آزاد فرما اللہ اس مسجد نو آباد فرما اس دے آباد کرنے والے دے گھرانو آباد فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما اللہ سونیاں شوگر دے مرض بلڈ پریشر دے مرض ہیپاٹائٹس یرکان اللہ تو سب شفا عطا فرما صلی اللہ علیہ وسلم میں اپنی مغربی عشاء کٹھی کی ہے ساتھی اپنی نماز پڑھ کے جا 26 اکتوبر میں انشاءاللہ